رات پہ گئی مذاکرات ناکام، شمر نے کیا حسین جے بیعت نہیں کرو گے جنگ کرنی پوے گی۔ فرمایا میں جنگ والا نہیں ہاں، میں امن والا ہاں، لیکن جے مجبور کر دیو تے میں جنگ کولوں ڈرن والا نہیں ہاں۔ رات پہ گئی، میرے امام علی مقام نے اپنے گھر والیاں نو جمع کیتا، فرمایا میرے گھر والیوں جی بھر کے اللہ دی عبادت کر لو، ہو سکتا ہے زندگی دی آخری رات ہوئے۔ یارو دہناوی دا گزر گیا اتوں رات دویں دی تھئیے، یارو خیمے وچوں پاک بی بی ٹر ویر دے خیمے گئیے، تے جڑیاں گلاں بھین بھراہن کیتیاں ایک ذات خدا دی سیئے، یارو ساری رات خدا دی بندی گل ویر دا چمدی رہی۔ سیدہ زینب نے ود کے بھرا دے گلے تے پیار دیتا، میرے امام نے اگے ہو کے بھین دے ہتھاں تے پیار دیتا۔ سیدہ کہنیاں نے لالا جی ہاتھ کیوں پہ چمنے ہو، میری ماں جائی گلا کیوں پہ چمنی ہے۔ سیدہ کہنیاں نے لالا جی جس گلے تے بھین پیار پہ دین دیئے، انج پیا جب دے اس گلے تے ظلم دا خنجر چل جائے گا، میرے آویرہ تو اسلام پچھے ماریا جائے گا، شہید ہو جائیں گا۔ میرے امام نے کیا زینب ہاتھ تاں پیا چمنے، میری ماں جائی میری شہادت تو بعد نہ ہتھاں وچ بیڑیاں پہنائیاں جان گیاں۔ اے میری اے بھینے میرے نال وعدہ کر جے تیرا ویر ماریا گیا شہید ہو گیا بے صبری نہیں کریں گی، واویلا نہیں کریں گی۔ سیدہ کہنیاں نے لالا جی جی ایو جئی گھڑی آ گئی، زینب زینب نہیں روے گی، زینب بھی حسین بن جائے۔ لالا جی میرے امام 9 محرم دی رات نو خیمیاں دا چکر پہ لگاندے نے، اپنی زوجہ شاربانوں دے خیمے وچ گئے، ویکھیا تے شاربانوں اللہ دا قرآن پہیاں پڑھ دیاں نے، سر دا سائیں تکیا قرآن بند کیتا۔ میرے امام نے کیا شاربانوں ایران دی شہزادی یذکر دی بیٹی نوشیروان دی پوتی، ایران دیاں نرم گدیاں تے سون والی، مدینے دے مسافر نل مسلے تے گزارا کی تئی۔ شاربانوں میں راضیاں پترانو لے جا، آپ چلی جا، ایران جانا چاہنی ہے چلی جا، مدینے جانا چاہنی ہے چلی جا۔ شاربانو عرض کر دیا نے اے میری سر دیا سائیاں آخری ویلے منو قدمہ کل جدا نہ کرو۔ فرمایا شاربانو تو نہیں جان دی، دن چڑھے گا تیرے سر دا لڑا نہیں ہوئے گا۔ شاربانو جان دیئے جنہ بی بیاں دے خامد ٹر جان، انہاں بے وعدہ کی حال ہوندے۔ شاربانو میں راضیاں عرض کر دیاں نے حسین اگر میں ایران دی شہزادی تو اسلام دا شہزادہ، اگر میں یذکر دی بیٹی تو علی دا پتریں، اگر میں نوشیروان دی پوتی تو رسول اللہ دا دوتراویں، اگر میں ایران دیا نرم گدیاں تے سون والی تو محمد کریم دے نرم سینے تے سون والا،
آخری ویلے قدمہ کل جدا نہ کرو میں وعدہ پئی کرنیاں اگر ایو جئی گھڑی آ گئی میں زینب تے نہیں بن سکتی لیکن میں وعدہ پئی کرنیاں زینب دے قدم دے نال قدم ملا کے چڑھائیں گی رات گزر رہی ہے آج بڑا بڑا مدینے وچ بھی حسین قرآن پڑھے مکے وچ بھی پڑھ دے رہنے لیکن آج جڑی آواز قرآن دی حسین پیا کڑ دے کربلا دا چپا چپا گواہ بن گیا وے بھیجا قرآن حسین نے اگے نہیں پڑھیا وقت گزریا میرے امام نے 18 سالہ دا جوان اکبر آواز دے کے کئی پترا جی بابا فرمایا پترا نانے دی سنت یاد آ رہی ہے کملی والے کہندے ہوندے سن جنگ تو پہلے ذرا میدان دا معاصرہ کر لئیے ذرا چکر لا لئیے اے پترا جانا تک نہ کربلا دا میدان شہزادہ گیا واپس آیا کہندے بابا بڑی عجیب گل تکیے کوئی بڑھڑی مائی کربلا دے میدان وچوں وٹے تے گیٹے پہ صاف کر دیئے میرے امام نے کیا پترا اور کوئی نہیں بلکہ تیری دادی فاطمہ بھی اور کربلا دا میدان پہ صاف کر دیا انہوں پتہ وے اودے پتران دیاں لاشا ڈھینیاں نے میرے کسے پتر نو کوئی تکلیف نہ پہنچے میرے امام نے شہزادے نو کیا شہزادیا لگ دے سہری دا وقت ہو گیا وے ذرا آذان پڑھ لیکن خیال کریں آذان پڑھن تو پہلا ہو سکدے زندگی دی آخری آذان پڑھدا پیا ہوویں شہزادے نے آذان پڑھی میرے امام نے جماعت کرائی جماعت تو بعد فارغ ہوئے ہاتھ اٹھا لیتے الہی وہ صبر مجھے دے جو کسی نے نہ ہو پایا نانا بھی کہیں اس نے میری امت کو بچایا اور وہ علم عطا کر تو حسین ابن علی کو سب مجھ کو ستائیں پر میں نہ ستاؤں کسی کو میدان کربلا سج گیا میرے امام دے چان والے میرے امام دے چان والے ایک ایک کربلا وچ کٹ دی جا رہی ہے او لو سر والیو پتہ نہیں زندگی دیاں باہراں نے پھر موقع ملے یا نہ ملے حسین دے دکھ وچ رو لو اپنیاں اکھاں نو وضو کرا لو لیکن غم نہ کریو جڑی اکھ غم حسین وچ روئیے میرا عقیدہ وے کہ قیامت والے دن ایسی اکھ نو اللہ جہنم نہیں وکھائے گا نہیں وکھائے گا غم حسین اور آج کا کوئی بندہ پوچھے یہ کدھر سے رواج نکال لیا ہے حسین کے غم کو یاد کر کے رونا یہ میرے نبی کی سنت مبارکہ ہے رسول اللہ نے میرے امام خیمے وچ موجود نے میرے امام دی ہمشیرہ سیدہ زینب آ گئیاں ہاتھ جوڑ کے کھلو گئیاں عرض کر دیاں نے لالا جی میدان سج گیا وے بندے مارے جا رہے نے مصیبت بڑی وڈی آ گئی ہے اج نانے دی حدیث یاد آ رہی ہے صدقہ تو رد البلا صدقہ دیو بلاواں ٹل جانیاں نے میرے امام نے کیا زینب قدا صدقہ کریے پانی دیتے دو گھٹ بھی نہیں ہیں بچے پیروں دینے مدینہ ہوندہ بکرے دیندی آج پانی دا صدقہ کر دی آج قدا صدقہ کریے
سیدہ کہندیاں نے حسین پانی تے نہیں لیکن زینب کولوں دو نکے نکے بچڑے موجود نے انہوں محمد موجود نے جے کمیں تے میں پیش کر دے ماں میرے امام نے کیا زینب تیرے بڑھاپے دا سہارا نے نکے نے لڑائی دے قابل نہیں ہیں سیدہ کہنیاں نے حسین پتہ وے لڑ نہیں سکدے لیکن قیامت والے دن جدوں کربلا دیاں شہیدہ دیاں ماما نو بلایا جائے گا میں چانیاں ادا وچ میرا نام بھی آ جاوے میرا نام بھی آ جاوے میرے امام نے کیا زینب جویں تیری مرضی سیدہ زینب خیمے وچ گئیاں اپنے نکیاں بچیاں دے سراں تے پگڑیاں رکھیاں چھوٹیاں چھوٹیاں تلواراں دتیاں تے کیا بچیو انج کرو اج مامے دے پچھوں قربان ہو جا اج مامے اتے بڑی وڈی مصیبت آئی اج پتے مینوں تسی لڑن دے قابل تے نہیں ہو لیکن اج مامے دے پچھوں قربان ہو جاؤ تے بچیو جاؤ بچیو اللہ حافظ تے نہ میرا نہیں لینا تیر وجن تے آ نہیں کرنی اج ظلم شمر دا سینا بچے بھی گئے شہید ہو گئے